شک صدر دا واقعہ کتاباں دے اندر لکھیا ہے موجود ہے محبوب علیہ الصلات والسلام نے آقا کریم علیہ الصلات والسلام دا شک صدر ہویا صرف اشارہ دے دا واقعہ دی پیش کرنا چاہندا محبوب علیہ السلام فرمانے نے میں اپنی اکھاں نال ویکھیا میرا سینہ چاک کیتا گیا نرم ہڈی تو لے کے میرا سینہ چاک کیتا گیا دل باہر کڈیا گیا پھر دل دھوتا گیا میں ویکھ رہا سا سامنے آب زمزم دے لال جنہوں پریشن اسی کہنے اپنی زبان دے اندر میرا دل مبارک قلب طہر نکالیا گیا آب زمزم دا پانی سی برتن جنت دے برتن سن فرشتے سن انہاں نے دل مبارک میرا کڑ کے برتن دے اندر رکھیا اور برتن دے اندر رکھ کے آب زمزم دے نال دھویا اللہ اکبر میں حیران عقل میں بے حیرت ہے تسی بھی ذرا توجہ فرماؤ بات اختتام دے طرف لے جائیے یارو اگر بندے دا دل حرکت نہ کرے دل باڈی تو جدا ہو جائے دل باہر نکل جائے تے اکھ کم نہیں کر دی ہاتھ کم نہیں کر دے انسان دا جسم کم نہیں کردا جدو دل بھی نکل گیا مدینے دے تاجدار فرما رہے نے میرا قلب کڈ کے برتن وچ رکھیا گیا میں محمد سارا منظر ویکھدا رہ گیا جیڑا نبی دل جسم انور تو باہر ہے اس تو بنا وی دیکھ وی رہیا ہے سن بھی رہا ہے منظر بھی تک رہا ہے تے اج او نبی اپنے روضہ انور وچ موجود ہے اللہ اکبر کبیرہ میں امید ہے تھوڑوں گل سمجھ آ گئی ہونی ہے اللہ اکبر کبیرہ محبوب علیہ الصلوۃ والسلام نے اتے بات ایک سمجھ آ گئی کہ تیرا جسم ہو رہے نبی دا جسم ہو رہے تیرے واسطے قانون ہو رہے تیرے دل دے وال بند ہو جان تیرا اگر دل کام نہ کرے تے بندہ ختم ہو جاندہ ہے انسان دے جسم دے قوت حرکت ختم ہو جاندی ہے لیکن نبی دا معاملہ جدا گن ہے معلوم ہویا تو نبی دا بھائی نہیں بن سکدا نبی دا برابر نبی دے برابر نہیں ہو سکدا او تے ذات وراول برائے اللہ اکبر کبیرہ شان کتنی اعلی بات مقام اللہ اکبر یارو دیکھو تے صحیح میرا جو نبی صلی اللہ علیہ وسلم تیرے تے میرے واسطے کتنی خوشخبری ہے کہ معراج نبی نو ائیے فائدہ امت نو ہو گیا ہے معراج نبی نو ائیے فائدہ امت نو ہویا ہے محبوب براق تے بیٹھن لگے نا جی جبریل کہندے نے میں ویکھیا کہ اکھاں نم نے بالکل آپ دے جسم اور چہرہ انور تے اداسی غم دے بادل چھا گئے نے میں بڑا پریشان ہویا میں قریب ہو کے عرض کیتی سونا اج تے خوشی دی رات ہے محبوب نے جڑا جملہ بولیا نا جتنے تسی آئے ہو نا حاضرین محبت دا جملہ سن لو محبوب نے فرمایا ہاں مینوں پتہ ہے اج خوشی دی رات ہے تے بڑی برکت رات ہے میرے واسطے سارے انتظام نے میں اللہ کا دیدار کرنے کے لیے جا رہا ہوں محبوب روئے کیوں ہو اداس کیوں ہو پریشان کیوں ہو فرمایا کہ مجھے اپنی امت کی یاد آ گئی ہے ہائے ہائے خوشی دے ٹائم بھی محبوب نو کون یاد آیا بھی کیا ہم اپنے نبی کی اطاعت کر رہے ہیں کیا حضور علیہ الصلوۃ والسلام کے فرامین پہ عمل کر رہے ہیں جس نبی نے اس ویلے بھی آتے ہوئے بھی ہمیں یاد کیا سفر معراج پر بھی ہمیں یاد کیا جاتے ہوئے بھی ہمیں یاد کیا اتنا سونا ماہی تے محبوب ہوئے تے پھر بھی بندہ اس رسول دا نافرمان ہوئے انہوں دے حکم تے داڑی بھی نہ رکھ سکے جھوٹی نہ چھوڑ سکے حرامی نہ چھوڑ سکے عمل ہی نہ کر سکے پھر ارزاس مطلب ہے کہ دعویٰ جھوٹ ہے بلکہ شیر پڑھ کے گل ختم کرا اتنا ماہی سونے اتنا سونے کہ معراج دی رات بھی اپنی امت نو نہیں چھوڑیا کیڈا سونا ماہی ہے کیڈا سونا ماہی ہے نال ساڈے دکھ ونڈدا نال ساڈے دکھ ونڈدا
نال ارے شاندار آئیے کہہ سکتے ہو کہنا ہے نال ساڑے دکھ وڈدا نال جنہوں میری ساری تقریر سمجھ آ گئی ہے وہ آکھے گا نال ساڑے دکھ وڈدا نال عرشاں دا راہی اے نال ساڈے دکھ وڈدا نال نال عرشاں دا راہی اتنا سونا مائی ہے کہ معراج دی رات امت نو یاد کیتا ہے.